ایہان جناب غلام رسول صاحب ہن تہاڈے سامنے برادر محترم جناب ابرار صاحب چاچر صاحب اس دے ممبر ہیں اوناں تو بعد عزت باپ قبلہ کعبہ سید حضرت بادشاہ صاحب قاسمی اس دے ممبر ہوں سلوات پڑھو والے محمد الرضی عبادت سمجھ کے آلے محمد الرضی اچھی سلوات پڑھو سب تو پہلے میں سرکار عباس علمدار دی پاک آمد دی بادشاہ حسین دی پاک آمد شہزادے علی اکبر دی پاک آمد دی پر میں مبارک پیش کرے نام خوش بے تو آل محمد ذات نے مل کے اچھی سلوات سارے پڑھو اپنے اپنے رزق دی برکت دی خاطر آل محمد ذات تے والی سارے بلند سلوات پڑھو کافی شبیر دے مداخا نے پڑھنے ڈھیر سارے باہر دے بھی ہیں تے سارے اپنے وطن دے بھی ڈھیر سارے بندے پڑھنے تھوڑے جے ٹائم میں دل چاہندی اے کہ پڑھا جی میں نماز دی نماز پڑھ دے جڑے خوش بیٹھو اونچی اوہ سلوات پڑھو باہر دے بندے ڈھیر سارے پڑھنے سونی التاز نال پڑھسی لیکن باہر جے کو دیکھ کے اپنے کوئی اینا کچھ ملیا کچھ نہیں پڑھ دے جڑے باہر دے سنی پڑھو ہنائے دے کتھے اثر روز پڑھ دو ہے دو جہان تے سرداری حسین دی بسم اللہ نواز صاحب اور جو ہے نا صادق حسین تے ذاکر میں کر کے میں محرم دا اونچی سلوات پڑھ والے محمد ذات تے ہے دو جہان تے سرداری حسین دی حد تو بھی ود گئی ہے زلالی حسین دی اچھی سلوات کرو آلے محمد ذات تے
बिस्मिल्लाह बिस्मिल्लाह अल्लाह वखरा पढ़ाया रुतबा हुसैन दा अल्लाह वखरा रुतबा पढ़ाया जहरा दे चैन दा सामी मिलदा ना कोई जहरा दे चैन दा आखरी मिसरा हुसैन बादशाह दे शान दा जितना दरबार बैठे होला तुने खुशनसीब करे